مزید ایسی ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو بھی ضرور آن کریں. ہر ایک دے نال پنگا ہوگا، ہر ایک نال لڑائی ہے. دیش میرے دی عزت گہرے دھرنے وچ نچائی ہے، بس آئی پی ٹی آئی ہے. ہر ایک دے نال پنگا ہوگا، ہر ایک نال لڑائی ہے. دیش میرے دی عزت گہرے دھرنے وچ نچائی ہے، بس آئی پی ٹی آئی ہے. بس ایہو جی پی ٹی آئی ہے. شرم حیا دیا ساریا کندھا چھالا مار کے چپی، اور شرم حیا دیا ساریا کندھا چھالا مار کے چپی. نت سن جو لیڈروں دا سب تو بڑا گپی، اور نت سن جو لیڈروں دا سب تو بہت گپی. دو تین سوٹ کوکی اندے پی کے ہو جاندا سزائی ہے. بس کہ سچ تے عام بنا لیندا اے جھوٹ کدے نہ مننا، کتھے جا کے متھا ٹیکیا اوتھے ہی سنا. اوہی گھر دی مالک بن گئی جو بچیاں دی تائی ہے، بس آئی پی دی گھر ساڈا پنجاب. دوستو گھر ساڈا پنجاب، دوستو کسے نوں کھون نہیں دینا گھر ساڈا پنجاب. دوستو کسے نوں کھون نہیں دینا، مدد کرے گی ایک پاسے اسی کٹا جوڑ نہیں دینا. گھر ساڈا پنجاب، دوستو کسے نوں کھون نہیں دینا، اور مدد کرے گی ایک پاسے اسی کٹا جوڑ نہیں دینا. اسی پاک وطن دی دھرتی یہ لو دے کے سجائی ہے. اتنے نون لیگ نے آنا، اتنے نون لیگ ہی آئی ہے. دیکھو دیکھو تو آئے گا.